منت لے سو یا ڈپٹی میری لے سو. فرمایا کتنی دیر لے سے؟ قال الذی عنده علم من الكتاب انا آتیک به قبل ان یرتد الیک طرفک. منت لے سو یا ڈپٹی میری لے سو. فرمایا کتنی دیر لے سے؟ آدھے سوڑا اے اکھ دی پپلی بعد جھمک سے تخت پہلے حاضر کر چھڑو سا. نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. ان گال دا فضل کرنے سیدنا سلیمان نبی رسول اللہ دے مقتدین، کیونکہ میراج والی رات سیدنا سلیمان نبی حضور دے پچھو نماز ادا پہ کریں دیان. جرے بلے 1,24,000 پیغمبر کموں پہ سرکار دے پچھو نماز ادا پہ کریں دیان. جدے اندر سیدنا یوسف بھی آتے لکھ یوسف حسن حسین پڑی. میرے سید حسن تو ود کہ نہیں لکھ یوسف حسن دا مان کرے. میرے سید حسن دا ادھ کہ وہ جرا سید حسن دا منکر ہے اکو جان آدم دی جد کہ نہیں بس مکدی گار آزاد مکو. میرے سید حسن دی حد کہ آدھے لکھ ہو بن حسن دے شہزادے سینال نیریسا کر سکدے. او جدہ چند اسمانی کھیڑنا ہوئے کئی بال نیریسا کر سکدے. او جدی ظلف دے پہ چتو پیچ ہوئے کئی بال نیریسا کر سکدے. وہ آزاد بخت غلیمہ دا بھائیوال نیریسا کر سکدے. میں عرض پیا کریں دا ہم سیدنا سلیمان نبی میرے آقا دے مقتدین سرکار دے مقتدین ان گال دا فضل کرنے. جری بات میں کرنا چاہتا، جری گال میں تو کچھ سمجھاونا چاہتا. سیدنا سلیمان نبی رسول اللہ دے مقتدین میں آدھا جے سیدنا سلیمان نبی دی امت دا ولی آصف بن برخیا دی پپلی جھمکن کنو پہلے تخت چوا سکدے تے میرے محمد دی امت دا ولی غوث اعظم مرتضی دا فرما. نعرہ رسالت، نعرہ خلافت، پتر مٹھا ہو دے تے مٹھاس کی میں پیدا تھی دیئے. انہیں کہ جو بلے رس چوس دے اندے سے ہکی چاہتے بہدے سے والآخر زمان نبی محمد دوت درود و سلام پڑھنے سے. نعرہ تکبیر، نعرہ رسالت. چوکھا بولو چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ. آپ نے توجہ ہے سارے انہیں کسی سونے آقا دی ذات پاک دے درود و سلام پڑھتے سے درود دی برکت نال رب ماکھی دے اندر مٹھاس پیدا فرما چکے. فرمائے مٹھی بنتے انہیں دے گو کھولی جرولے پہنچے نہ بنتے مٹھی کھولی. خدا دی عزت دی قسم مٹھی دے اندر سونا موجود. توڑ مرے دن مولا علی دے قدمے دے اندر ڈھا دن یا علی پڑھیا کیا آئی. فرمایا بھی یہ کچھ نہیں پڑھیا اپنے آقا اپنے یار محمد دے اوپر درود و سلام پڑھے.
یا علی منت لا جرے محمد جب تو کلمہ پڑھ دئی سب ہوں مٹھے محمد جب کلمہ پڑھا اے او مولا علی ہے ایدی پہلی نسبت مہینے دی مولا علی دی ولادت میری پیدائش تے ہے میرے گھر دے اندر توری پیدائش تے ہے توڑے گھر دے اندر کہیں دی پیدائش گھر دے اندر کہیں دی پیدائش جنہ ہسپتال دے اندر لیکن مولا علی خدا دا اے او شیر ہے ایدی پیدائش کہیں گھر دے اندر نہیں تھی ایدی پیدائش کوئی ہسپتال دے اندر نہیں تھی مولا علی دی پیدائش تھی ہے رب دے کعبے دے اندر تھی ہے مولا علی دی اماں فاطمہ بنت اسد کعبے دا طواف کرنے ودے سرکار دی نظر پئی ہے چہرے تے پریشانی دے اثرات نظر ہیں فرمایا کیوں پریشان ہے اماں آج کیتی معلوم ایویں تھی بچے دی ولادت دا وقت قریب آ گیا فرمایا جلدی جلدی طواف کر گنو آپ نے عرض کی تا طواف نہیں کر سکتی فرمایا ول گھر چلے ونجو گھر بھی نہیں بن سکتی اچانک رب دے کعبے دی دیوار کھلی ہے اندروں آواز آئی ہے میری بندی گھر نہیں بن سکتی نہ ون میں رب دے کعبے دے اندر آ مولا علی پیدا تھے ترے نیوارا تھی کہ اکھ نہیں کھولی سرکار نے ڈٹے مولا علی دی اماں دے چہرے تے اکھی وچوں نیر فرمایا اماں کیوں پریشان ہے عرض کی دی ترے نیوارا تھی کہ بچہ پیدا تھے اکھی تو محتاج ہے میں پریشان ہوں سرکار نے فرمایا اور تے چاوا سرکار نے میں مولا علی کو چاہتے مولا علی نے اکھ کھولی تے سرکار دا چہرہ ڈٹا بعد سرکار نے پوچھا یا علی اکھ کیوں نہ کھولی ہاوی رب دے کعبے دے اندر پیدا کیا ہمیں مولا علی نے جواب دیتے عرض کی تھی یا رسول اللہ رب کر دعا مانگتے آیا مولا تیرے گھر دے اندر پیدا تھی نہ پیا اکھ ہوں والے کھولا اکھ علی دی ہوئے چہرہ محمد ہو تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سرکار نے مولا علی کو چاہتے ہی میں ہتھیں دے ہوتے اور گال دا وزن کرے جے کوئی بچہ پیدا تھی وے ماں چالی نہیں مارا پلید بچے ہی جرنا پلید ہوں دے ان کو غسل لے ونا پندے ماں ہی چالی نہیں مارا پلید ہوں دیئے سرکار نے مولا علی کو ہتھیں دے ہوتے چاہ کے کائنات والے کو سبق دیتے اے کائنات والو جی میں محمد پاکا وہ میرا علی پاک ہے جی میں میرا علی پاک ہے وہ علی دی اماں فاطمہ بنت